کردا رہیا۔ کی رولا، تینوں کیوں بو بو کیتی؟ میں اپنے بھائی نوں گھرے کہندا، میں اورے آ۔ ویکھیا نا، اسی گشت کردے ونے آں۔ ہاں جی۔ تے اسی ہن اتھوں دوڑ کے آئے آں بھئی اللہ نہ کرے کوئی چوری ہو گئی ہے یا کوئی وادھا گھاٹا ہو گیا۔ کیوں مہر صاحب؟ ہن جیویں اس ویلے بو بو کیتی، اوویں بو بو کر کے وکھا۔ اداں نہیں، کھچ کے کر۔ کھچ کے، جیویں اگے کردا پیا۔ جس طرح اگے کردا پیا تے اسی آئے آں۔ شرم تے نہیں تینوں آندی؟ کیتی ہے، کیتی ہے۔ مڑ کر، دوبارہ کر۔ دوبارہ کیتی ہے۔ شرم دی گل ہے۔ اس جگہ تے جتھے توں کھڑا ہے، سنسان ایریے دے وچ، توں بو بو کردا پیا ہے۔ تینوں پتہ ہے بو بو جیہڑا ہے، ایہہ اک مطلب ہے ایسا طریقہ ہے ایمرجنسی دے وچ، ایہہ نال دیاں ساتھیاں نوں، لوگاں نوں ایہہ ہوشیار باش کا بھئی مینوں ڈاکو پے گئے یا مینوں چور پے گئے۔ نہ تینوں چور پئے نے، نہ تینوں ڈاکو پئے نے، تینوں شوق ہے بو بو دا۔ اللہ توں معافی منگ تے پتر اس طرح دے معاملات اگے توں نہیں کرنے۔ ٹھیک ہے؟ آئندہ ایہو جیہی حرکت نہیں کرنی۔ ہن اوانڈھ گوانڈھ جیہڑے او ڈاریاں والے نے، او وی سوچدے ہوسن بھئی اللہ نہ کرے اتھے کوئی واردات ہو گئی ہے یا اینوں کوئی چور لٹن ڈئے نے۔ کنی عمر ہو گئی تیری؟ میری 19 سال۔ 19 سال ہو گئی؟ ہاں جی۔ پڑھیا ہے؟ ہاں جی۔ کنویں؟ 12۔ 12 جماعتاں توں پڑھیا ہے۔ ہور پڑھنا توں اگے۔ کوئی شرم دا مقام ہوندا ہے۔ جگہ وی تینوں پتہ ہے اس طرح دی ہے بھئی ایہہ سنسان ایریا ہے، تے توں اتھے کھڑا ہو کے بو بو کیتی جانا۔ کل نوں او توں گل سنی ہوئی ہے جیہڑی او اک گڈریا جیہڑا ایالی آ تے شیر والی، شیر آیا، شیر آیا۔ تے کل حقیقت نوں تینوں کوئی پے جاوے تے فیر تیری بو بو تے کسے آؤنا ہے؟ نہیں آنا۔ سو ویکھن والیاں واسطے وی ایہہ سبق ہے اپنا، ایہو جیہی حرکت پتر آئندہ واسطے نہیں کرنی۔ تہاڈا اپنا ویر سمیع اللہ قریشی۔